محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ونفخ في الصور فصعق من في السماوات ومن في الأرض إلا من شاء الله ثم نفخ فيه أخرى فإذا هم قيام ينظرون وأشرقت الأرض بنور ربها ووضع الكتاب وجيء بالنبيين والشهداء وقضي بينهم بالحق وهم لا يظلمون ووفيت كل نفس ما عملت وهو أعلم بما يفعلون اور کرنا دے اندر پھونک مار دیتی جائے گی جو کچھ زمینہ تے اسمانہ دے اندر بے ہوش ہو جان گے مگر اللہ پاک جنوں ہوش دے اندر رکھے گا وہی ہوش دے اندر رہے گا پھر دوبارہ او دے چ پھونک ماری جائے گی تے پھر اے اپنیاں قبراں وچوں دوبارہ زندہ ہو جان گے اللہ دے دربار چ پیش ہون گے تے اللہ دا نور اتنا بڑا ہے زمین اللہ دے نور دے نال پھٹ جائے گی تے سامنے کتاب رکھ دیتی جائے گی انبیاء بھی اللہ دے دربار چ آ جان گے شہداء بھی آ جان گے تے انہاں دے درمیان حق دے نال فیصلے کیتے جان گے تے کسے تے رائی دے دانے دے برابر بھی ظلم نہیں کیتا جائے گا تے ہر جان نو پورا پورا او دے عملاں دا ثواب دتا جائے گا تے اللہ پاک نو پتا ہے ہر بندہ دنیا تے جو کچھ کر کے آیا ہے اللہ پاک ہر بندے دیاں نیکیاں تے برائیاں دا پورا پورا ثواب دے دیں گے ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو اج دا 23 مارچ 2007 دا خطبہ جمعہ اے دے اندر 24 پارے وچوں سورہ زمر دیاں چند آیتاں تواڈے سامنے پڑھیاں نے اللہ مالک اگے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور مینوں اور تسانوں سبنا نو مولا کریم عمل دی توفیق عطا فرمائے بھائیوں دوستو بزرگو پچھلے جمعہ تسی
قبر دے بارے اندر سنیا کہ ہر بندے نے قبر چ جانا ہے تے قبر دا حساب کتاب ہونا ہے. اج انشاءاللہ میرا جی کردا ہے کہ اللہ دے فضل نال تہاڈیاں دعاواں دے نال تہاڈے سامنے اج دے خطبہ جمعہ دے اندر اے عرض کراں کہ جدوں قبراں وچوں نکلنا ہے تے پھر حشر کیسا ہوئے گا. اللہ پاک نے ایک ایسا فرشتہ بنایا ہے، اللہ اکبر، اللہ بڑا طاقتور فرشتہ، اللہ دی طاقت دا تے اندازہ ہی نہیں نہ ہو سکتا. قرآن دی جیڑی میں آیت پڑھی ہے نا، جیڑی ادو پہلی آیت قرآن کہہ رہے ہیں، اللہ فرماندے نے وَمَا قَدَرُ اللَّهَ حَقَّ قَدْرِهِ وَالْأَرْضُ جَمِيعًا قَبْضَتُهُ يَوْمَ الْقِيَامَةِ وَالسَّمَاوَاتُ مَطْوِيَّاتٌ بِيَمِينِهِ سُبْحَانَهُ وَتَعَالَى عَمَّا يُشْرِكُونَ. اللہ پاک فرماندے نے جویں میری قدر دا حق سی انہاں بندیاں نے میری قدر کوئی نہیں کیتی تے قیامت والے دن ستے دیاں ستے زمیناں انج کر کے میں اپنی مٹھی دے اندر کر لانگا. والسماوات مطویات بیمینہ، تے اللہ پاک فرماندے نے میں ستے آسمان سجے ہاتھ دیاں انگلاں تے انج کر کے ول لواں گا. کڈا وڈا آسمان ہے، کوئی کنارہ ہے وے؟ اللہ آندے نے میں سجے ہاتھ دیاں انگلاں تے ستے آسمان انج کر کے ول لاں گا. اور جڑے رب دا ہاتھ سے تا ایڈا وڈا ہے، اور رب کڈا وڈا ہوئے گا. اللہ تے فرمایا او جڑا اسرافیل فرشتہ ہے نا، وہ دے کولے کرنا ہے سنگ توتی سمجھ لو، انج کر کے نا انہیں انج کر کے اپنے منہ نہ لائی تے اپنے جڑے کان نے نا وہ رب دے عرش والے انہیں انج متوجہ کیتے نے. وہ دی عبادت ہی ہے، وہ انج کر کے اللہ دے عرش والے اپنا کان کر کے نا بڑے دھیان نال اللہ پاک دے آرڈر دا منتظر انہیں پہلا جدو پھوک مارنی ہے نا، پہلی پھوک دی پھوک چ اتنی طاقت ہے کہ آسمان ٹوٹ جان گے، زمین ٹوٹ جائے گی، پہاڑ ریزہ ریزہ ہو جان گے، سمندرہ چ اگ لگ جائے گی. 40 دنوں بعد یا 40 سالوں بعد پھر دوبارہ وہ پھوک مارے گا. دوبارہ اج کر کے نا وہ کرناچ کائنات دے سردار پیغمبر فرماندے نے جیڑی اللہ پاک نے انہوں کرنا دیتی ہے او دے چ سوراخ بھی ہونے ہی نے جنیاں بندیاں دیاں روحاں نے، جنیاں سارے جہان دیاں روحاں نے، اس کرناچ سوراخ بھی نہیں نے. او دی پھوک دے اندر اتنی طاقت ہے، وہ انج کر کے پھوک مارے گا، او دی کرنا وچوں روحاں نکل جان گیاں. ہزاراں لکھاں سال موئے پے بندیاں دے جناب اندر جا کے روحاں داخل ہو جان گیاں. کئیاں بندیاں دے ذہن چ اے بھی سوال آ جاندا ہے کہ جڑے بندے مدتاں دے مر گئے نے انہاں دیاں تے ہڈیاں بھی رل گئیاں ہون گیاں، انہاں دی کوئی شے بچی نہیں ہونی. آمنا دے لال ساری کائنات دے سردار فرماندے نے آ جڑی ریڑھ دی ہڈی ہے اینو عجب الزمب کہندے نے، جڑی کنڈ دی ہڈی ہے اے بندے دی کدی بھی ختم نہیں ہوندی. اے عجب الزمب اے ریڑھ دی ہڈی بچی ہوئی ہوئے گی، اینو مٹی کیڑے نہیں کھان گے. اس ہڈی تو اللہ پاک دوبارہ بندے نو پھر بنا لین گے، اے دی روح اے دے اندر جا کے داخل ہو جائے گی. کائنات دے سردار پیغمبر فرماندے نے انا اولو سب تو پہلا میں اپنی قبر وچوں باہر آواں گا.
سب تو پہلا آمنہ دے لال ساری کائنات دے سردار جگہ دے پیر رب دے حبیب جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے ساریاں تو پہلا میری قبر پھٹے گی. انا اولو آپ فرماندے نے سب تو پہلا میں اپنی قبر چو باہر آواں گا. عیسیٰ علیہ السلام باہر آن گے, میرا صدیق آئے گا, میرا فاروق آئے گا. اللہ دے پاک پیغمبر فرماندے نے بقی والے آن گے. جویں جویں کسے دا ایمان ہے سب تو پہلا ایمان والے اپنے قبراں چو زندہ ہون گے. کافراں نے گل سنی نا بھی قبراں چو دوبارہ زندہ ہونا ہے, بڑے حیران بڑے پریشان. تے انج لیا کے نا ہڈی پرانی بوسیدہ ہڈی میرے مصطفیٰ دے سامنے لیا کے انج کر کے ہڈی پور دیتی, انج کر کے ہڈی نو پور دیتا تے نال کہندے نے من یحیی العظام وہی رمیم. محمد صلی اللہ علیہ وسلم تو انہیں مرن تو بعد زندہ ہونے آپ پرانیاں ہڈیاں کون زندہ کرے گا؟ قرآن قرآن قل یحیی الذی انشا اول مرہ انشا اول مرہ وہو بکل خلق علیم. محبوبہ انہوں کہہ دیو جن نے پہلی بار تو انہوں پیدا کیتا ہے دوبارہ بھی وہی پیدا کر لے گا. قبراں چ نکلے نے سارے نکلنا ہے, کوئی قبر چ نہیں بلکہ قرآن کہندا ہے اللہ اکبر اللہ اخرجت الارض اسقالہا اخرجت الارض اسقالہا. زمین چ جن خزانے نپے پے نے آرڈر ہو جائے گا زمین اپنے وچوں چک کے باہر مار دے. کتے سونے دا ٹھیر لگیا پیا ہوئے گا, کتے روپیاں دے ٹھیر لگے پہ ہون گے, سونا چاندی بڑیاں بڑیاں کانا زمین چک کے باہر مار دے گی. بندہ دیکھ کے کہے گا اج تے بیکار پہ اے سونے واسطے میں بندے ماردا سی. سب کچھ مار پیا ہوئے گا. اللہ اکبر اللہ. تے مومن بندہ جدو قبر چو نکلے گا اللہ سانو بھی مومن بنا لے. مومن بندہ جدو قبر چو نکلے گا دی قبر تے بڑی سونی شکل کھڑی ہوئے گی, بڑی سونی اسواری کھڑی ہوئے گی. اے اسواری بول کے کہے گی مینوں پہچانے کہ نہیں؟ مومن کہے گا میں تے تینوں سیانے کوئی نہیں, میں تے تینوں سیانے کوئی نہیں. اے اسواری کہے گی میں تیری نماز, میں تیرا روزہ, میں تیری حج, میں تیری زکات جڑیاں تو نے کیاں کیتیاں سن میں او تیرا نیک عمل لام, میرے اتے اسوار ہو جا, چل میں تینوں معاشر دے میدان دے اندر پہنچا دیواں. تے جگاں دے پیر لی براق آ جائے گی, آمنہ دے لال براق اتے بہ جان گی. تے صحابہ کدے تے ہون گے؟ اللہ حافظ محمد لکھوی دی قبر منور فرما دے سلم آندے نے اور جد قبراں وچوں نکلن ہو سن معاشر طرف روانہ او اسوار برا کے چلسی تے سرور دعا جہانا تے حسن حسین اٹھان تے حسن
نحشر المتقین الی الرحمن وفدا. عربی جڑے سن جڑے لوگ اونٹاں تے اسوار ہو کے آن انہاں نو بڑے قیمتی وفد سمجھدے سن. حسن حسین اونٹاں تے حسن تے زینت ناک اسواری. مومن سب اسوار حسن تے زین مہار سنہری. مومن بھی اونٹاں تے ڈاکیاں تے اسوار ہون گے, حسن حسین بھی سوار ہون گے, آمنہ دے نال براق تے بچے ہون گے, صحابہ اگے اگے ہون گے, مومنین پیچھے ہون گے, پیچھے انشاءاللہ اسی بھی ہوں گے. تے جڑے کافر نے مرتد بے ایمان بے نماز پرلے درجے دے دیوس تے بغیرت قسم دے آدمی وَنُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُمْ مِنَ الْأَجْدَاثِ إِلَى رَبِّهِمْ يَنْسِلُونَ. سورہ یاسین اللہ فرماندے نے کرناچ پھوک ماری جائے گی, کافر اپنی قبراں چوں نکل کے بھج اٹھن گے, نالے کی کہیں گے قالوا یا ویلانا یا ویلانا یا ویلانا من باسنا من مرقدنا ھذا ما وعد الرحمن وصدق المرسلون. کہیں گے افسوس سانوں یا ویلانا افسوس من باسنا من مرقدنا اسی بڑے آرام نال سوتے سان تے سانوں ساڈیاں قبراں چوں آرام گاواں چوں کنے بیدار کر لیا. حالانکہ کافر منافق نو قبر چ سپ ڈنگ مار دے نے, 100 سپ ایک ایک بندے دے دوالے, پر قیامت دیاں ہول ناکیاں ایڈیاں سخت نے, سپ ڈنگ مار رہے نے, قبراں چوں نکل گے من باسنا من مرقدنا بڑے آرام نال ستے ساں ساڈیاں آرام گاہ چوں سانو کنے بیدار کر لیا. کیوں جی سپ ڈنگ مارن تے بندہ آرام نال سوندا. معلوم ہوتا قیامت دیاں ہول ناکیاں بڑیاں سخت نے. دعا کرو اللہ پاک محفوظ فرمائے. تے کیویں نکلنا قبراں چ, اور بڑی بڑی سونی کرنڈی پہننے والے آپ کاٹنا پہن والے آپ وٹ نہیں پہن دینے. کائنات دے سردار نبی فرماندے نے جویں بندہ ماں دے پیٹوں آیا قبر دے پیٹوں بھی ایویں ہی. داڑھی مچھ بھی کوئی نہیں ہونی, داڑھی بھی کوئی نہیں, مچھاں بھی کوئی نہیں, لباس بھی کوئی نہیں, جوتا بھی کوئی نہیں, ٹوپی بھی کوئی نہیں, ختنہ بھی کوئی نہیں ہویا. جویں ماں دے پیٹوں آیا ایویں کھڑا ہوئے گا. قربان جاواں امی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی کہندیاں نے سونے سارا جہان جو ہوئے گا بابا جی آدم علیہ السلام تو قیامت تک سارے بندے جو ہون گے تے ننگے ہون گے سوائے شہیداں دے. کسے کو لباس نہیں ہوئے گا, شہیداں کو لباس ہوئے گا. شہیداں نو اللہ پاک نے لباس پہنائے ہون گے, سارا جہان برہنہ ہوئے گا. اما جی عائشہ صدیقہ کہندیاں نے محبوبہ لوکی ایک دوجے ولے ویکھن گے نہیں. آپ فرماندے نے عائشہ حالت ہی یوں جی ہوئے گی ویکھن دا پتہ ہی کوئی نہیں ہوئے گا. یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم. لوگو قیامت دے زلزلے کو ڈر جاؤ, قیامت دا زلزلہ بڑی سخت چیز ہے. وَتَرَى النَّاسَ سُکَارَىٰ وَمَا هُمْ بِسُکَارَىٰ وَلَٰكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ. ایویں معلوم ہوئے گا جویں لوکاں نے نشے پیتے نے پر نشا نشا کوئی نہیں ہونا. اللہ دا عذاب بھی اتنا سخت ویکھ کے ہوشاں ہی اڈ جان گیاں.
سورج جڑا 9 کروڑ میل دور 9 کروڑ میل دور چوتھے آسمان تے آمنا دے لال فرماندے نے 1 میل دے فاصلے تے ہوئے گا. اجے ہن چیتے رہے تے اج دھوپ لگدی پئی ہے نا، اگلے جو میں انشاءاللہ چاننی دا انتظام کراں گے انشاءاللہ. چھاویں چھاویں ہو کے بیٹھ جاؤ، جے گرمی لگدی نماز دے ویلے دھوپے ہو جائے. اللہ اج دا تہاڈا دھوپے بیٹھنا بھی قبول فرما لے انشاءاللہ. اپنے عرش دا سایہ اللہ نصیب فرمان. دھوپے بیٹھ کے تسی قرآن سن رہے ہو نا، انشاءاللہ اللہ اپنے عرش دا سایہ نصیب فرمان. تے حالت مختلف حالت اللہ فقط تے کیویں دی حالت ہوئے دی سن لو. نبی علیہ السلام فرماندے نے جیڑی حالت چ بندہ مردا ہے اوتھے حالت ہی زندہ ہوئے گا، کھڑا ہوئے گا. جس حالت وچ مردا کوئی اسی ہی حال اٹھیوے تے جاری خون شہیداں میں کے مشک معطر تھیوے تے حاجی پڑھ لبیک اٹھے سن. جڑے اج کردے فوت ہوئے نا حاجی پڑھ لبیک اٹھی سن موئے جو حج کرندے علم قرآن جو پڑھ دے مر دے علم قرآن جو پڑھ دے مر دے اٹھ سن او پڑھندے تے وچ نماز مرے جے کوئی وچ نماز مرے جے کوئی اٹھ سی پوری کردہ مارو مار کرندہ اٹھ سی جو وچ جنگاں مرداں. جڑا قرآن پڑھدا فوت ہویا ہے ایک قیامت و دن قرآن پڑھدا ہی اٹھے گا. جڑا نماز پڑھدا اللہ کرے نماز پڑھدے ہی موت آ جائے. کئیاں نو آ جاندی. ابن جوزی رحمت اللہ لکھے کہ ایک بادشاہ نے سیر لی تیار ہویا، گھوڑے لے آؤ سیر کرن جانا شکار کھیڈن. جڑا گھوڑا لیا تے پسند ہی کوئی نہ ہے. پوشاکاں نے آؤ پوشاک پسند کوئی نہ ہے. آخر ایک پوشاک پسند آ گئی، گھوڑے تے بہ کے جا رہا فوجا نال نے. اللہ راہ چ ایک درویش کھڑا ہے، انہیں گھوڑے دی لگام پھڑ لی. کہندا ہے بادشاہ میری گل سن. آلا چل اتنے ڈیرے چل پھر سنا گا. وہ کہندا نہیں ہنے ہی سنا، ہنے ہی سن، ہنے ہی سن. گھوڑے تے بیٹھے نا انج کن تھلے کیتا. کہندا سنا کی آنا. وہ درویش آندا ہے میں ملک الموت ہی تیری زندگی مک گئی. میں تو ملک الموت ہاں تیری زندگی مک گئی. وہ جڑا آکڑ خان سی نا وہ بڑیاں بڑیاں دیاں آکڑا رب توڑ دیندا ہے. دعا کرو ساڈے حکمران دی آکڑ رب توڑے انشاءاللہ رب توڑے. قرآن و سنت دی نے بغاوت کیتی ہے نا یہ دی آکڑ رب ضرور بنے گا انشاءاللہ. ایویں مولت ہوندی ہے دین ہوندے نے. اللہ اکبر. اللہ آکڑ ٹوٹن والی ہے اوتھے ہی من کے پر ڈگ گیا مریا پہ فوجاں بھی نہیں بچا سکتے. وہ اسرائیل ہو کے نا ایک درویش کو چلا گیا مسیح ایک درویش پھردا ساڈے بابے ابراہیم ورگا کو ختم ہونا مسجد ہاں درویش بندہ. اللہ انہوں کہندا درویشا میں ملک الموت ہی تیری زندگی موگی تیار ہو جا تیار ہو جا. تو کہندا میں تے تینوں اگے اڈیکن ڈیاں تو آویں تے میری اللہ نال ملاقات ہوے چھتی کر میری جان کٹ چھتی کر. وہ کہندا نہیں اللہ کریم نے فرمایا سی میرا بندہ جے 2-4 منٹ منگے تے دے دی. وہ کہندا میں منٹ کرنے کی دیکھ میری اس بھائی تو جان چھڑا. دنیا ہے تے بھائی ہے نا ایتھوں میری جان. کہندا نہیں پھر بھی اللہ کریم نے فرمایا سی جے 2 منٹ میرا بندہ آکھے نا دے دی. اچھا جی اللہ آندے نے ٹھیک میں نے پھر 2 رکعتاں پڑھ لین دیکھ تے جدوں میں آخری سجدے پہ آواں جان کٹ لئی. اور جیڑا سجدے چ مرے گا قیامت نو سجدے ہی اٹھے گا.
جیڑا خودکشی کر کے مرے گا اے بے ایمان چوہے مار گولیاں کھاندا ہی اٹھے گا. خیر مار کے مرے خیر بجدے اٹھن گے, ڈب کے مرے ڈبدا اٹھے گا, گڈی تھلے سر پہ کے مرے اوویں اٹھے گا. جس حالت کوئی مرے اسی حالت اٹھے گا. تے کئیاں بندیاں دے قیامت والے دن جدوں قبراں چوں نکلن گے تے منہ سوراں تے بن جان گے. باقی مڑنگا تے بندیاں والا ہے, ایدا منہ سور دا بن گیا ہے. لوگ ویکھ کے حیران رہ جان گے, آ بندہ تے چنگا بھلا ہے, ایدا منہ کیوں سور دا منہ ویکھیا جے نا اللہ نہ ہی بخا دے. سارے جانور تو نا بغیرت جانور منہ سور دا بنیا ہے. اللہ سونے اے بندہ کون ہے جدا منہ سور دا بن گیا ہے؟ باقی جسم تے بندیاں والا ہے, ایدا منہ سوراں دے کیوں بن گئے نے؟ اللہ پاک والوں آواز آئے گی, اے او بندہ ہے جڑا میرے قرآن نو نہیں سی مندا. اے قرآن دا منکر ہے, قرآن کچھ کہندا سی اے اپنیاں مرضیاں کردا سی, قرآن دے آکھے نہیں سی لگدا. قرآن آندا نماز پڑھ, اے نماز نہیں سی پڑھدا. قرآن آندا زکات دے, اے زکات نہیں سی دیندا. قرآن آندا حج کر, اے حج نہیں سی کردا. قرآن آندا کسے دا حق نہ ماری, اے حقاں دا خیال نہیں سی کردا. اللہ پاک نے اے قرآن دا منکر ہے, اس واسطے اللہ پاک نے دا منہ سور دا بنا چھڈیا ہے. تو میں ایک پکی گل سنان لگا, پکی سچی. میں آپ جا کے تحقیق کی, پتو تو اگے جائیے نا, اگے ایک پنڈ حلا, اوتھے دو پارٹیاں دا رولا سی. انہوں نے قرآن تے ہاتھ رکھ کے آخیا بھی صلح کر لو. ایک بندے دی نیت کھوٹی سی وچوں, قرآن تے ہاتھ رکھ کے کہن لگا جے میں صلح توڑا تے سور دا گوشت کھاواں. ہاتھ قرآن تے رکھ کے صلح توڑ کے بندہ مار دیتا. تے قرآن ان کو مولی کتاب دا نہیں نا. عشاء ویلے بیٹھے نے تے نا ایک چھوٹا جا سور دا بچہ پجیا انہوں نے گھر وڑ گیا. انہیں پھڑو بھن ہرن آ گیا, ہرن آ گیا, اکھاں کے پردہ پی گیا. مولوی سج کے لال کر لیا تے او سر ایک بنا کے گوشت تقسیم کر دیتا. آپ تا پکا کے کھا لیا تے لوکاں آکھیا سویرے کھاواں گے. سویرے نا کھلا خریدنے والے گئے تے کہنے لگا ساڈے کول ہرن دی کھال لیا بڑی مہنگی وکدی ہے, تو لینی تے لے لے. انہیں آ بخاؤ تے صحیح, ٹوکرے تھلے چوک کے وکدی سور دی کھال. تو قرآن نو کی سمجھنا ہے؟ اے مذاق ہے, اے مذاق نہیں. اج قرآن اٹھا کے کسی نے دا لے گا, اللہ بھی کلام ہے, اللہ ضرور بدلا لے گا. کئی بندیاں دے منہ قیامت والے دن باندراں دے بنے ہون گے. باقی مڑنگا تے بندیاں والا ہے, ایدا منہ باندر دا بن گیا ہے. اللہ سونے اے باندر کیوں بن گیا ہے؟ گل کیے آواز آئے گی, اے او بندہ ہے جڑا دنیا تے چگلیاں کردا سی. اے چگل خور بندہ ہے. باندر چونکہ شرارتی جانور ہوندا ہے, اے بھی باندراں دا ہی پاٹ ادا کردا سی, باندر طرح ہی شرارتاں کردا سی. اللہ پاک نے اس واسطے اینو باندر دی شکل ہی بنا دیتا ہے. چگلیاں نہ کریا کر. کئی بندے قبراں چوں نکل گے, اے جناب انہاں دا منہ کھول کے اگ دے انگیارے انہاں چ منہ دے پائے جان گے, اگ دے انگیارے ٹھوسے جان گے, جہنم دے اگ دے انگیارے کھا رہے ہوں گے. اللہ سونے اے بندے کون نے؟ پتہ ہے لگے گا اے او بندے نے جڑے یتیماں دا مال کھاندے سن. پیو مر گیا ہے, بچے یتیم ہو گئے نے, اے یتیماں دا مال کھا رہے نے. پیو مر گیا ہے, اے دی دکان یتیماں دی کھا گئے نے, او دی جائیداد کھا گئے نے. یتیماں دا مال نہ کھایا کر, یتیماں نال پیار کریا کر, کیونکہ تیرے نبی بھی یتیم سن. اج یتیماں نال تو پیار کریں گا, کل تیرے نال سرور کائنات پیار کرن گے. کئی بندے ایسے ہون گے جنہاں دے پیر اوپر نو ہون گے, سر تھلے نو ہون گے.
تھلے نو سر منہ تھلے سر تھلے نو پیر اوتاں نو ہون گے. صحابہ کہندے نے سونیا اے تھلے نو سر کر کے کیویں ترن گے؟ اللہ پاک دے پاک پیغمبر فرماندے نے جڑا رب پیراں تے ٹور لیندا ہے او سر پر نہیں ٹور لے گا. اللہ سونیا اے بندے کون نے جڑے پیراں تے اوپر نو کیتیاں نے لتاں اوپر نو کیتیاں نے سر تھلے نو کیتے نے؟ پتہ نہیں لگے گا اے او بندے نے جڑے سود کھاندے سن بیاج کھاندے سن. اللہ دا قرآن اونج بھی اعلان کرتا پیا جڑے سودی کاروبار کرن والے بندے نے قبراں چوں نکلن گے تے پاگل بنا کے کھڑے کیتے جان گے. الذین یاکلون الربا لا یقومون الا کما یقوم الذی یتخبطہ الشیطان من المس. اللہ پاک فرماندے نے سودی کاروبار کرن والے قبراں چوں نکلن گے اے پاگل بنا کے کھڑے کیتے جان گے. اتھوں دی ٹھاٹ باٹ واسطے تو سودی کاروبار کرنا. اور میں کروائچ پڑھیا ہے نبی علیہ السلام فرماندے نے میں ویکھ کے آیا ایک بندے دا بڑا وڈا پیٹ سی, بڑا وڈا پیٹ, او دے پیٹ وچ سپ بھجے پھردے سن پیٹ. میں کیا بندہ کون ہے؟ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے تہاڈی امت دا سودی کاروبار کرنے والا بندہ. اللہ سود کو لو بچائے, رزق حلال کھان دی توفیق عطا فرمائے. اللہ دے پاک پیغمبر فرماندے نے کئیاں بندیاں دے قیامت والے دن کیڑیاں کیڑیاں جڈے قد ہو جان گے, چھوٹے جے قد مدرک کیڑیاں وانگو چیڑیاں وانگو. یا اللہ اے بندے کون نے جڑے لوکاں دے پیراں تھلے لتاڑے جا رہے نے؟ انہاں دے قد وی نکے نکے بنا دتے گئے نے. آواز آئے گی اے او بندے نے جڑے دنیا تے تکبر کردے سن, متکبر لوگ نے, آکڑ خاں لوگ نے. اج اللہ پاک نے انہاں دیاں آکڑاں ایویں پنیاں نے 50,000 سال دا دن اے لوکاں دے پیراں تھلے لتاڑے جان گے. کئی بندے قیامت والے دن ایویں ہون گے انہاں دے منہ تے گوشت دی بوٹی نہیں ہوئے گی, آ سارا پنجری معلوم ہوئے گا, ہڈیاں ہی ہڈیاں نظر آن گیاں, گوشت تے پوشت کیڑے کھا گئے ہون گے, ہڈیاں ہی ہڈیاں نظر آن گیاں. اللہ اکبر. اللہ اے کون بندے نے جنہاں دے منہاں تے گوشت کوئی نہیں؟ اے جناب کیڑے گوشت کھا گئے نے, منہ تے کیڑے پے ہوئے نے, جسم تے کیڑے پے ہوئے نے, کیڑے ماس کھا گئے نے. اے بندے کون نے؟ پتہ لگے گا اے او بندے نے جنہاں نے دنیا تے منگنا پیشہ بنایا سی. بہانے بہانے نال منگدے نے, بہانے بہانے نال. کئیاں نے بہانہ بنایا جی عمرے تے جانا کچھ دیو, کئیاں بہانہ پتہ کی بنایا جی بچی جوان ہے تے کچھ نہ کچھ ضرور تعاون کراؤ. تینوں کیڑی شریعت نے آخیا بھی منگ کے دھی نو جہیز دے, کسے غریب نو دے چھڈ. کسے نے کوئی بہانا اب کئی دن ماں پیو چنگے پلے ہوندے نے وہ منگتے پھردے کہ میری ماں ہسپتال داخل ہے. اڈیائی مسجد ہوندے سن, سویرے سویرے ایک بندہ آ گیا, انہیں میری ماں مر گئی, میرے نال تعاون کرو میں کفن لینا. میں بندیاں نو آخیا بھی دی ماں مر گئی, محلے والے ایڈی کفن لینے, انہیں کفن ہی لے کے چلو چل چلیے نال لے کے کفن دیکھ. باہر نکلے نا آنا میں غلطی کر بیٹھا, اور پاپیا تم منگن واسطے ماں مارن دیا. پوچھ جنہ دیا ماوا ٹر گئی انہوں نے کی حشر ہوتے رکھے. حاجت ود سوال جو کر دے پنن کسب بناون. حاجت ود سوال جو کر دے پنن کسب بناون. گوشت پوشت دور ہوئے سب ہڈ نرے دس آون. کئی بندے قیامت والے دن ایو جا ہون گے جنہاں نے ستے دیاں ستے زمیناں سر تے چکیاں ہون گیاں.
7 زمین چکی پھردا ہے، لوکی چپا نہیں چک سکتے. اے حاجی صاحب، اے نمازی صاحب، اے چودھری صاحب، اے مولوی صاحب، اے سردار صاحب اج 7 زمین چکی پھردا ہے. لوگ پوچھن گے چودھریا تینوں کی سیاپا پی گیا ہے، تو 7 زمین چکی پھرنا ہے؟ پتہ ہے لگے گا ایک قبضہ گروپ ہے لوکاں دیاں زمیناں تے نجائز قبضے کرن والا. نہ کسی دے پلاٹ تے قبضہ کریا کر. گٹ بخاری دی حدیث، صحیح بخاری دی حدیث، گٹ زمین کو دبائے گا قیامت نو 7 زمین چکے گا. جڑے مربیاں تے قبضے کیتی بیٹھے بٹا چھانک چھانک کے گوانڈیاں دی زمین اپنے پاسے پائی کھڑے، کندھ ڈگی دی تھوڑی جی اگے رکھ لی، کی پیا ہوندا ہے؟ اتوں آواز آتی اج رکھ لے، قیامت نو 7 ہی چوک کے معاشر دے میدان چ پہنچے گا. تے کئی بندیاں دے قیامت والے دن ایک ایک پاسا ہی ماریا ہوئے گا، پاسے نو فالج پئی ہوئی ہوئے گی. اللہ سونیا اے بندے کون نے جنہاں دے پاسے مارے ہوئے نے؟ اے بندے کون نے جنہاں دے پاسے مارے ہوئے ہون گے؟ آواز آئے گی اے او بندے نے جڑے 2 شادیاں کروا لیندے سی، جنہاں دیاں 2 بیویاں سی، دوواں دے درمیان انصاف نہیں سی کردے. 2 شادیاں کروانا تو جرم نہیں، 2 شادیاں تو جائز نے، بلکہ شریعت نے شروع ہی کام 2 تو کیتا ہے. قرآن چلا نے ایک سورت کا نام ہی عورت رکھا ہے. عورت سورت کا نام عورت، نساء نساء عورت نو آندے نے نا. اللہ نے فرمایا فَانْكِحُوا مَا طَابَ لَكُم مِّنَ النِّسَاءِ مَثْنَىٰ وَثُلَاثَ وَرُبَاعَ. تسی شادی کر لو، 2 عورتاں نال کر لو، 3 نال کر لو، 4 نال کر لو. جے تم فَإِنْ خِفْتُمْ، جے تانوں خطرہ ہے بھی انصاف نہیں ہو سکنا، فواحدہ، پھر ایک ہی رکھیا جائے. ایس دور میں کہا ایک ہی چنگی ہے. کسی 2 والے کو پوچھ کے دیکھو گا حال کی. اللہ، میں ایک مولوی کو پوچھا تیرا کی حال ہے نا، قبر تے لکھواواں گا بھی پھائی چ نہ پھسیا جی، بڑا کم اوکھا. ایک بندے میں آخیا تیریاں 2 نے سنا، کہنا جی 2 دی ماں ہی نہیں مرتی. میں آخیا ماں کیوں نہیں مرتی؟ کہنا ایویں میں کتے گیا ہوئی ہے نا، ایک آدھی اس ماں کول گیا ہوئے گا، دوجی آدھی اس ماں کول گیا ہوئے گا. یہ تو حال ہے سارے ملک کا. اللہ اللہ انصاف دی توفیق عطا فرمائے. تسی ویندے ہو اتنے میرے خیال دوبارہ کوئی نہیں، جی کوئی کدا بیٹھا ہے تو انشاءاللہ انصاف کرتا ہے. اللہ انصاف دی توفیق دے. دونج کرانیاں جرم نہیں جے، پر اپنے آپ والے ویکھ کے انصاف. ایک مولوی صاحب نے نا قریب کنڈا لایا سی، بیویاں 2 سن، کنڈا لایا سی، باہروں گنا جانا سی نا، تول کے ادھا انہوں دے دے ادھا انہوں، تے پھر بھی آدھے یا اللہ تو ہی معاف کرنا ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ایک وقت 9 سن، تے پھر بھی حضور نے بھی اللہ کے فرمایا یا اللہ تین دلانا تو پتہ ہی جدھر نو ہے تو معاف تو ہی کرنا ہے. اپنے والوں انصاف کی کوشش کر کہ نہیں تو بھائی قیامت نو فالج پئی ہوئے گی. فالج والے بندے کا حال تک ویکھ ہی لینا نا کی ہوتا ہے. اللہ 50,000 سال دا دن فالج. اللہ جانتا کئی دیا فٹ فٹ داڑیاں ہوں اتنے قابو آئے ہوں. تو 2 تک کروا لی اسی انصاف کیوں نہیں کر رہے پیو جا پترا؟ کئی حاجی صاحب متھے تے مراب ہر ویلے تسبیح مکری فریبی 2 بیویاں انصاف نہیں کرتا. اللہ تے کئی بندے قیامت والے دن ایسے ہون گے جنہاں دے چہرے تے منہ تے قیامت نو تھوکاں ہی تھوکاں ہون گیاں. یہ منہ تے تھوکاں ہی تھوکاں نے. یہ بندہ کون ہے جدے منہ تے تھوکاں ہی تھوکاں نے؟ پتہ ہے لگے گا یہ بندہ وہ ہے جڑا بیت اللہ والے منہ کر کے تھوک سٹدا سی. اللہ نے بیت اللہ نو شاناں ہی نہیں دے دتیاں نے. جڑا بیت اللہ والے منہ کر کے جان کے تھوک سٹے گا یہ تھوک قیامت نو اے دے منہ تے ہوئے گی. اللہ اکبر. اللہ مدینے دا ایک امام الہ آباد دی میں گل نہیں کردا، پاکستان دی گل نہیں کردا، مدینے دے محلے دی ایک مسجد دا امام اونے بیت اللہ والے منہ کر کے تھوک سٹ دتی. میرے نبی نے فرمایا تو امامت دا اہل ہی نہیں ہو.
بیت اللہ دی شان کو تھوڑی اللہ اکبر اللہ اپنے گھر کی زیارت نصیب فرمائے. کئی بندے کا بڑا جی کرتا ہے یا اللہ اپنے گھر کی زیارت نصیب فرما. اللہ میرے نہ ویراں بزرگوں میری بہنوں جنہوں کا جی کرتا تو اپنا گھر وکھا دے, اپنے نبی کا گھر بھی وکھا دے, اپنا گھر بھی وکھا دے. اللہ کہ جی کرتا ہے نا انشاءاللہ قسمت والے جان کے نا. اللہ کئی بندے قیامت والے ایو جہ ہون گے جنہاں دے جناب جنہاں دیاں دو دو زباناں ہون گیاں, اگ دیاں دو زباناں نے تے اگ منہ سار رہی ہے, دو زباناں اگ دیاں نے, اگ منہ سار رہی ہے. اے بندہ کون ہوئے گا؟ آپ لکھوی ترجمہ کرتے ہیں فرماندے نے جو شخص دو گلاں منہ تے ہور تے پیچھے ہور سناوے, جو شخص دو گلاں منہ تے ہور تے پیچھے ہور سناوے, آتش دیاں دو جباں مل سن منہ اگ جلاوے, جو زمین پر آئی کھوے پاوے کوئی گٹھ دباوے, روز قیامت ستے زمیناں سر دے اتے چاوے, وچ نکاح دو رنا رکھے عدل کریندا ناہی, ادھا پاسا ہوئے اس ثابت ادھا گلسی بائی. کئی بندیاں نے قیامت والے دن سر تے گھوڑا چکیا ہوئے گا, مجھ چکی ہوئے گی, معاشر دے میدان چ پہنچے گا. اونٹ سر تے چکے آئے, گھوڑا سر تے چکے آئے, مجھ گاں سر تے چکی ہے, بھیڈاں بکریاں سر تے چکیاں نے. ایک ہی ہوئے گا گھوڑا ہن کے اٹھ اڑاوے تے بکری بھیڑ مکاوے, مالک تائیں پھرے لبیندا لے لے نام بلاوے. گھوڑا ہن کریا ہوئے گا, مجھ باں باں کر رہی ہوئے گی, بھیڈاں بکریاں مکا کر رہی ہون گیاں, باں باں کر رہی ہون گیاں. اے مالک نو لبدا پھردا ہوئے گا, لبدیاں جے بندہ لب بھی جائے گا آکھے گا یار اپنا گھوڑا لے لے, اپنی مجھ لے لے, اونٹ لے لے, میری جان چھڑ دے. اے کہے گا ٹھہر جا, اللہ جویں فیصلہ کرے گا اوویں مننا گا. نبی پاک فرماندے نے پھر میرے کول آ جائے گا سونیا تو میری سفارش کر دے. آپ فرماتے ہیں چوروں تے ڈاکوؤں سن لو میں محمد نے سفارش نہیں جے کر لی, میں ہن پہ دسنا میں نہیں سفارش کرنی. وہ تو حضور فرما گئے اللہ اکبر. اللہ یہ چوراں ڈاکواں دا حال ہے کہ کئی بندے ایسے ہون گے جنہیں اپنی کوٹھی سر تے چکی ہوئے گی, مکان ہی سر تے چکیا ہے. یا اللہ یہ کون ہے؟ اللہ کریم فرمان گے ضرورت واسطے تو دو چار کمریاں دی لوڑ سی, کوئی مہماناں واسطے کوئی اپنے واسطے, یہ ایویں چاولنا دی کوٹھیاں بنا جاندے چک اج معاشر دے میدان چ لچا. غریباں نوں تے بڑا فائدہ ہے نا, کسے کسے ویلے غریبی نا بڑا سواد دیندی. کہندے ایک پنڈ جے غریب رہندا سی, کلا ہی سی بیچارہ, تے سیلاب آ گیا تے لوکاں نوں نہ پے گیا اپنے فکر اپنے سامان دی, کوئی سامان ادھر چکی لی جائے کوئی ادھر چکی لی جائے, تے او اکی لے کے نا گھارے دے کنڈے تے بہ گیا, آندا جا غریبی ساری زندگی پچھو اج ہی سواد دتا ہی شاید کوئی نہیں میرے کو آہے کو کی ہے جو لے کے بیٹھا. تے قیامت نو غریباں نو بڑا فائدہ ہوئے گا. ایسے جو چولی تڑ کے ٹردے نے نا غریباں نو دل چ رشکتے پیدا ہوندی ہے نا, بالکل پیسے ہے نے. اللہ نے اج حوصلہ کر جا, قیامت نو اے آکھن گے اسی غریب ہوندے تے چنگا سی, اے آکھن. اللہ اکبر. اللہ تے کئی بندے قیامت والے دن اللہ دے دربار چ میں آن گے, کئی بندے
قیامت والے دن اللہ دے دربار چ ایویں آن گے فرشتیاں نے اگ دا کڑیالا دتا ہوئے گا انہوں فرشتیاں نے اگ دا کڑیالا دتا ہے جویں گھوڑے نو کڑیالا دیدا ہے ایویں فرشتیاں نے اینو کڑیالا دے کے انج کر کے کھچ کے معاشر دے میدان چ لے جان گے اللہ سونیا اے بندے کون نے جنوں آتش دا کڑیالا دے دتا گیا ہے پتہ ہے لگے گا اے او بندہ ہے جڑا جھوٹے مسئلے بیان کردا سی آپ دے کولے مسئلے کر کر کے بیان کیتی جاندا ہے اے اج مولوی صاحب نے جی پیر طریقت تے رہبر شریعت اپنے کولے ٹھوکی جا رہے ہیں کئی بندے قیامت والے دن ایسے ہون گے جنہاں نو فرشتے اگ دے کڑیالے دے کے لے آن گے اے بندے کون نے پتہ ہے لگے گا اے حق دے مسئلے نہیں سی دس دے اے مولویاں دی ٹولی ہے جڑے حق دے مسئلے نہیں سی دس دے کئی بندے قیامت والے دن ایسے ہون گے جڑے اپنے انج کر کے وجود نو چک وڈ وڈ کے کھان گے چک پہ مارن گے اپنا وجود ہی چک مار مار کے کھادی جان گے پتہ ہے لگے گا اللہ سونے اے بندے کون نے جڑے اپنے وجود دیاں بوٹیاں توڑ رہے نے اللہ پاک فرمان گے میرا قرآن جو پڑھ لیندے تانوں اوتھے ہی پتہ لگ جاندا یا اللہ کون نے قرآن آدھا ہے یوم یعز الظالم علی یدیہ یقولو یا لیتنی اتخذت مع الرسول سبیلا اللہ پاک فرماندے نے اے بندہ چک وڑ وڑ کے کھائے گا نالے کہے گا افسوس دنیا تے میں نبی پاک دی گل من لیندا پھر دودھی اللہ دے دربار چ پیش ہو جان گے دودھ ویچن والے یہ کون بندے نے اللہ پاک فرمان گے دنیا تے دودھ پانی پا کے ویچ دے سی اج دودھ وکھرا کرو تے پانی وکھرا کر دیو جی کر لین گے جڑے پانی پان دودھ نو وکھرا کر لین گے کئی بندیاں نو جو دتے ہون گے اللہ پاک فرمان گے اینا دوواں چواں نو گنڈ دیو گنڈ آنی کوئی نہیں اے سیاپے نو پے ہون گے یا اللہ اے بندے کون نے اللہ فرمان گے اے او بندے نے جنہاں نو خواب آوندی کوئی نہیں سی جھوٹیاں خواباں بیان کردے سی خواب تے آئی کوئی ایویں تیرا پیو راتی مینوں ملیا ہے جھوٹیاں خواباں کئی بندے قیامت نو انج کر کے باواں گل نال بڑیاں ہون گیاں تے اللہ دے دربار چ پیش ہون گے قیدیاں دی سیت سنگل مارے نے انج کر کے یا اللہ کون نے آ باواں بنیاں نے کون نے اللہ فرمان گے اے حکمران نے 10 بندیاں دا جڑا سردار سی نا اے او نے اے لیاؤ میرے کول ملزم دی حیثیت نال 10 بندیاں دا سردار اللہ اکبر اللہ کئی بندے پھر قابو آن گے جنہوں اللہ نے اختیار دیتا ہے قابو آن گے اللہ فرمان گے چیک کرو بھی اے انصاف کردا سی کہ ڈنڈی ماردا سی انصاف کر رہی ڈنڈی جے تے انصاف کیتا ہویا اللہ فرمان گے باواں کھول دو تے جے انصاف نہ کیتا ایویں بدے نو جہنم نو تکا دے دیتا جائے تے کئی بندے نے اے پا کے نا سریے سیکھاں پا کے ٹنگے ہون گے شہرہ چ جاؤ نا تو سیکھاں پا کے نا کباب ٹنگ دے کتے ثابت مرغی ٹنگے ہوتے ہیں مکے مدینے جائیے نا اتنے بڑے بڑے وڈے بنا کر گوشت ٹنگے ہوتے ہیں وہ انج کر کے پھر رہے ہیں اگ لگی انہوں نے جناب وہ روسٹ کر رہے ہیں کہ کئی بندے قیامت والے روسٹ کیتے جان گے پورے ہون گے سیکھاں گرم سیکھاں یا اللہ کون نے آج بیچارے سیکھاں تے پہنچے ہیں اللہ فرمائیں گے رشوت خور نے راشی بندے رشوت خور دعا کرو اللہ رزق حلال کھان دی توفیق دے سن لو ویرو سن لو کئی بندے قبراں چوں نکل گئے تے قرآن کہندا انے کھڑ کے کھڑے کیتے جان گے انے یا اللہ انے کون ہون گے کیوں جی اکھاں تو بغیر کو حال ہے اللہ اکبر اللہ
ایک بندے رکا لکھا ہے اگر کوئی آدمی کسی سے سامان خریدتا ہے اور وہ آدمی سامان زیادہ لکھتا ہے اس آدمی کے ساتھ کیا ہوگا، اور جو آدمی جھوٹ بول کر ایک دوسرے کو لڑاتا ہے اس آدمی کے ساتھ قیامت کو یہ تو میں دسن دیا ہوں میرا ہی حساب ہونا۔ اللہ دھیان نال سننے کی توفیق دے، دھیان نال سنیا کرو، یہ تو میں دسن دیا بھی قیامت کا سارا معاملہ صاف ہونا ہے۔ تے کئی بندے قبراں چوں نکل گئے تے انے کر کے کھڑے کیتے جان گے۔ اللہ سونے آئے بندے کون نے جڑے انے نے؟ اللہ پاک فرمان گے میرا قرآن جو پڑھ لیں دے تو تمہیں دنیا تے پتہ لگ جاتا یا اللہ قرآن تیرے نے کی آکھیا ہے۔ آجو سورہ طٰہٰ پڑھ لیے، اللہ فرمان دے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ۔ جڑا بندہ قرآن پڑھ کے بھلا دیندا ہے قیامت نو قبراں چوں نکلے گا تے انہیاں کر کے کھڑا کیتا جائے گا۔ کئی تانے ہون گے، نبی پاک نے فرمایا کئی قبراں چوں نکلیں گے تے کوڑے ہون گے، کوڑے۔ یا اللہ کوڑے بندے کون نے جنہاں دے جسم میں کوڑ پی گیا ہے؟ اللہ سونیا یہ بندے کون نے؟ آواز آئے گی یہ وہ بندے نے جنہاں نے قرآن پڑھ کے بھلا چھڈیا سی۔ قرآن پڑھ کے بھلان والے انے تے کوڑے قبراں چوں نکل گئے، ڈگ ڈگ پہن گے، تکے کھان گے، نال کی کہن گے رب لما حشرتنی اعما، یا اللہ میرے تے ایڈے ایڈے موٹے ڈیلے سن میں تو بڑی دور ویکھ لیندا سی، اج اکھاں کتنے گئیاں نے؟ اللہ فرمان گے کذالک اتتک آیاتنا فنسیتها، او 6000 ایتاں تیرے کو کلیاں سی، 30 سپارے کلے سن، ادو کنڈ کیتی رکھی فنسیتها وکذالک الیوم تنسا۔ اللہ دے نے اج 50,000 سال دن اساں بھی تینوں کنڈ ہی کرنا، جا تکے کھا جلیل ہو۔ دعا کرو اللہ جے قرآن پڑھیا تے پھر پڑھن دی توفیق دے، پڑھ لیا کرو سویرے اٹھ کے نا، پاویں سورہ یاسین ہی پڑھنی پوے، 2-4 رکوع ہی پڑھنے پڑھنا تے پڑھ لیا کرو، انشاءاللہ بڑا فائدہ ہوئے گا۔ اللہ اکبر اللہ۔ تے کئی بندے جڑے نا قیامت والے بڑی باعزت طریقے نال اللہ دے دربار چ پیش ہون گے، انہاں نو کی ہوئے گا؟ انہاں نو زمین چوں نا اللہ ایک روٹی کھان لی دین گے، چٹا میدا روٹی مومناں لی خوراک بھی انہاں نو دین گے، لباس بھی دین گے، تے اپنے محبوب دے حوض کوثر تو پانی بھی پلا دین گے۔ مضمون تو بڑا لمبا ہے، انشاءاللہ ہن نبی پاک دی سیرت تک شروع کرنی کیونکہ ربیع الاول دا چند چڑھ پیا اللہ دی توفیق نال، تے اس تو بعد پھر نا قیامت دی نشانی میں یہ تصریح بڑی تفصیل نال جے جیوں جا رات انشاءاللہ دساں گا۔ ایک ضمن مضمون سی تھوڑا جا جڑا میرے دل دی حسرت سی تاکہ میرے بھرا شاید اللہ کو ڈر جان، کیونکہ موت دا تے پتہ ہی کوئی نہیں نا، اسرائیل نو تک کام ہی وہ جناب پھردا ہے 18 فرشتے نال لے کے جھاٹا ماردا پھردا ہے، چنگیاں پلیاں بندیاں نو پھڑ کے نا جناب چنگیاں پلیاں بندیاں نو مروڑی جا رہے ہیں۔ اللہ اکبر اللہ۔ اس واسطے بھائی یاد کر لے موت نو، قبر نو یاد کر لے، کر یاد قبر دیاں کنداں نو، یاد ہے یہ نہیں کہ نہیں؟ کر یاد قبر دیاں کنداں نو، رکھ یاد کفن دیاں بنداں نو، چھڈ جانا ہی زن فرزنداں نو، پڑھ لا الہ الا اللہ، نہیں موت کسے نو چھوڑ دیے، چن چن کلیاں توڑ دیے، مکھ پیاریاں ولوں موڑ دیے، پڑھ لا الہ الا اللہ۔ اللہ قیامت کی رسوائی کو بچائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔